دمشق شہر دے اندر دمشق القدیمہ ملک شام دا دار الحکومت ہے، اور جس نو دربار یزید ایس عام لفظاں دے اندر جامع اموی کیا جاندہ ہے، اوتھے اللہ دے نبی دا آج مزار مبارک محفوظ ہے، اور جس دربار دے اندر نواسہ رسول امام اہل مقام دا سر پیش کیتا گیا سی شہادت بعد، اس نو آکھا جاندہ دربار یزید کی کیا جاندہ ہے؟ دربار یزید پوری آب و تاب نال اتنی صدیاں گزر گئیاں، آج بھی آب و تاب نال دمشق شہر دے اندر دربار یزید قائم کھڑا ہے، اور اکثر و بیشتر اپنی اصلی حالت دے اندر قائم کھڑا ہے، جنہاں بول بول کے گواہی دینا ہے ہاں جی مکان حالے قائم ہے لیکن مکین کونی نے، مکان قائم نے انہی صدیاں بیت کی ہاں جی اوے یزید دے تخت دے حال مقامات نو اوے محفوظ کیتا گیا، بظاہر وقت گزرن دے نال نال اوے اس دی مرمت جاری ہے، لیکن او ایک عکس او ایک صورت او بازار آج بھی قائم نے جڑے مولا حسین دے دور دے اندر سن، اور بہت دمشق اینا قدیم شہر ہے، بڑا پرانا شہر ہے، ایک بہت بڑی تاریخ رکھتا ہے، اگر اس دی تاریخ نو بیان کیتا جاوے صحابہ کرام دے مزارات، آل بیت دے مزارات، اور بہت ایک دردناک ہاں جی تاریخ رکھتا ہے، اس نو بیان کیتا جاوے کہ علیحدہ وقت درکار ہوئے گا۔ نگلی گل نو غور دے نال سماعت کرنا، حضرت سعد بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن عباس تو روایت کرتے ہیں رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے بلے اللہ دا فرشتہ وہی لے کے آندہ ہے، عرض کرتا ہے یا رسول اللہ، حضرت یحییٰ علیہ السلام دے قتل دے بدلے دے اندر میں 70,000 لوگاں نو ہلاک کیتا ہے، یا رسول اللہ تواڈے نواسے دے بدلے دے اندر اللہ دی ذات پاک نے 1,40,000 بندیاں نو ہلاک کرنا ہے۔ ہاں جی امام پاک دے نال رب دی محبت بھی ویکھو نالے رسول دی محبت بھی ویکھو۔ ہن اگلی گل نو غور دے نال سماعت کرنا ہے، تینوں کچھ پس منظر وقت دے مطابق پیش کر دے تینوں حقیقت سمجھ وچ آ جاوے، انہاں پاک ہستیاں دی شان تے عظمت بھی ظاہر ہو جاوے، شہادت بھی ظاہر ہو جاوے، بدبختاں تے ظالماں دے انجام دے بھی خبر ہو جاوے۔ ایک سکہ راوی بیان کردا ہے چند سال پہلے 61 ہجری دے اندر ہاں جی مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا سر مبارک جڑا ابن زیاد دے دربار دے اندر رکھیا جاندا ہے، میرے امام پاک رضی اللہ تعالیٰ عنہ دے سر مبارک دے نال ابن زیاد زیادتی کر رہا ہے، ظلم کر رہا ہے، چھڑی مار رہا ہے، طرح طرح دے دم تے اعتراض کر رہا ہے۔ کچھ مدت گزری ہے، سال گزریا ہے، جس وقت دور آنا مختار سقفی دا اندے دور دے اندر ہاں جی ہے ظالم سی، قذاب سی، پر اللہ دی ذات کسے قذاب کو بے ایمان کو کم لینا چاہے تے لے لیندا ہے قذاب سی، نبوت کا دعویٰ کرنے والا سی، پر امام علی مقام دے جڑے قاتل سن انہوں نے چن چن کے ماریا، گن گن کے ماریا، عبرت نشان بنایا مختار سقفی نے۔ ساڈے علماء لکھتے نے اللہ پاوے کسے ظالم کو بھی کم لینا چاہے تے لے سکتا ہے، رب دی ذات ظلم دا بدلہ ہمیشہ دیکھ رہندی ہے، آج نہیں تے کل نہیں تے کچھ مدت دے اندر ضرور بدلہ ظلم دا آوے گا، جو زیادتی کرے گا اس دا بدلہ دینا پینا ہے۔ جب مختار سقفی دا دور آیا ہے اسے مسجد کوفہ دے اندر جتے میرے امام علی مقام تے آپ دے رفقا دے سر مبارک رکھے گئے نے، اوتے ہی ابن زیاد جڑا امام علی مقام نو شہید کراون والا ہے، یزید حکم دے نال اوتے ابن زیاد دا سر رکھا جاندا ہے۔ رب دی کرنی ایسی ہوئی، رب دنیا تے زہری بھی عذاب دیندا ہے، اگلے جہان دے اندر بھی ظالم نو عذاب دیندا ہے۔ ہاں جی جدو لوگ موجود نے کی ویکھدے نے اچانک لوگوں نے شور کیتا، ابن زیاد دا سر پہ آئے، آ گیا
آ گیا شور کیتا اچھی سارے لفظ بول دے رہے آ گیا کی ویکھدے نے ایک بہت بڑا نانگ سپ آ جاندا ہے بہت بڑا زہا آ جاندا ہے ابن زیاد نتنے دے اندر داخل ہو جاندا ہے داخل ہو کے دوسرے پاسوں نکل جاندا ہے پھر اچانک اکھاں تو غائب ہو جاندا ہے پھر تھوڑی دیر گزرتی ہے پھر لوگ شور کرتے ہیں آ گیا پھر وہی سپ آندا ہے ابن زیاد دے نک دے نتنیاں دے اندر شاہ داخل ہوندا ہے ہاں جی پھر اچانک غائب ہو جاندا ہے اللہ دسنا چاہتا ہے اے پاک ہستیاں دے نال ظلم کرنے والےو بنو دنیا تے بھی عبرت دا نشان بناواں گے اگے بھی عبرت دا نشان بناواں گے ہاں جی توجہ دے نال گل نوں سمار کرنا ہے اللہ کیویں ظالماں نوں ان شمن مشہور ہے کہ امام علی مقام دے قاتلاں دے اندر بڑا ایک نام رکھدا ہے ہاں جی اس نے جب امام علی مقام نو شہید کیتا ہے ہاں جی ظلم کیتا ہے ظلم دی اخیر کیتی ہے آپ دے خیمے مبارک دے وچوں کچھ سونا ہاتھ دے اندر آ جاندا ہے اپنی بیٹی نو پیش کر دیندا ہے شمر اس دی بیٹی نے ایک سنیارے نو بلایا بلا کے ہاں جی اس نو کہنے لگیا سونا ہے اس دا زیور تیار کرنا ہے اور رب تعالیٰ ہر موقع دے عبرت نشان بنانا جاندا سی ہر موقع دے سبق سکھانا جاندا سی ماتا تسی سمجھو ظالمان وسا پڑھتے نہیں ماتا تسی سمجھو ظالمان دی دور اسا انج چھٹ دیتی ہے جویں چاول موجہ کرے 4 دن موجہ کراواں گا بعد دے اندر عبرت نشان بناواں گا 4 دن نہ ویکھو فلاں بندہ بڑا امیر ہو گیا ہے بڑا بادشاہ تے وزیر مشیر بن گیا ہے جنرل بن گیا وے اگر ظالم ہے اگر جناب والا بدکار ہے ظلم زیادتی کرنے والا ہے کدے بھی نہیں بچ سکے گا وقت ضرور ایسا ہوئے گا وہ اللہ دے بندے وقت ان پھر آیا رب نے دنیا تے زہر و ظالمانو بکھایا عبرت نشان بنایا